اللہ اکبر کبیرہ. او لوگوں میں عرض کر رہا سا مال کے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے قرآن دی خدمت دی وجہ تو قرآن پاک نال پیار دی وجہ تو قرآن پاک تے عمل کرن دی وجہ تو کئیاں قوماں اللہ پاک نو چیاں کر چھڑے آئے. قرآن دی وجہ تو اللہ پاک نے عزتاں دے تاج عطا فرمائے. اللہ ذوالجلال والاکرام نے دنیا اندر سرفرازیاں عطا فرمائیاں. سبحان اللہ سبحان اللہ. اج ویکھ لے ڈلے آنے والے آ چار جڑی تو آن والے ہو, رینالا دے علاقے چو آن والے ہو, چوچک دے کولے تو آن والے ہو, اردا گرد تو آن والے ہو, نبی پاک دے پروانے ہو. اج بیٹا کمار دا مسلے دا وارث بن گیا, بیٹا لوہار دا مسلے دا وارث بن گیا, بیٹا پٹیاں دا مسلے تے آن کھڑا, کھرلاں دا بیٹا مسلے تے آن کھڑا, تیلیاں دا پتر مسلے تے آن کھڑا, موچی دا بیٹا مسلے تے کھڑا ہے. او جب تک اللہ اکبر دا کاشن نہیں دینا چودھری بھی رکوع نہیں جا سکتا. جب تک امام اللہ اکبر نہیں کہندا لوگوں کو مربیاں دا مالک ہوئے, قومی اسمبلی دا ممبر ہوئے, صوبائی اسمبلی دے لشن لڑن والا, اے جب تک غریب دا بیٹا مسلے تے کھڑا ہون والا حافظ قرآن اللہ اکبر نہیں کہندا کوئی رکوع نہیں جا سکتا. جب تک سمے اللہ نہ کہے کوئی سر نہیں اٹھا سکتا. اے شان اللہ پاک نے قرآن دی وجہ تو دتیاں نے, اللہ نے عظمتوں قرآن دی وجہ تو دیتیاں نے. خبردار جن نے سر چکیا, خبردار جن نے سر نیوا کیتا, جب تک میرا حافظ قرآن تنو اشارہ نہ کرے گا نہ سر جھکانا ہے نہ سر اٹھانا ہے. اور یار قرآن اتنی شان والا, اور کسے مائی دا بچہ روے, کسے مائی دا اللہ کر کے تواڈے نہ رون اور تواڈے دشمناں دے رون. حضرات سنو, کسے مائی دا بچہ روندا ہے, او ویکھ دی اے بچہ رو رہا ہے, اے دے تے نظر بد دا اثر ہو گیا, شیاطین دا اثر ہو گیا ہے, دم کرانا چاہندی ہے, ایم پی اے دے پتر کول جائے گی, ایم این اے صاحب کول جائے گی, نہیں گورنر صاحب کول جائے گی, ناظم ڈپٹی ناظم دے ترلے پائے گی. نا نا, جدو ماں دا بچہ روندا حافظ قرآن کول جاندی, قاری نور صاحب کول جائے, قاری اکبر صاحب کول جائے. اللہ اکبر کبیرہ. او لوگوں ماں دا بچہ روندا ہے کسے حافظ قرآن قاری قرآن کول جاندی. کیوں؟ اس بی بی نو پتا اے دے منہ چوں قرآن دیاں تاں نکلدیاں, اس بی بی دا ایمان تے یقین ہے, اے دی زبان چوں اللہ پاک دا قرآن نکلدا ہے. جنہ رستیاں چوں قرآن دیاں ایتاں نکلدیاں, اوناں راواں چوں نکلن والیاں پھوکاں چ وی اللہ پاک نے اثر پیدا کر چھڑے ہے. اور قرآن بھی کہہ رہا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. مالک ارض و سمان نے فرمایا, رب کبریا نے فرمایا, خلاق عالم نے فرمایا, راز کے کل کائنات نے فرمایا. اللہ فرما دے اور کو دنیا کائنات دے لوگوں, ایک قرآن اندر ساتھ جو بھی نازل فرمایا اے مومنہ دے واسطے شفا بن کے آیا, پیغام رحمت بن کے آیا. سبحان اللہ سبحان اللہ. اللہ پاک دے قرآن دی زیرہ زبر اندر رحمتاں تے شفاواں, اللہ پاک دے قرآن دی ایت اندر رحمتاں بھی شفاواں بھی. سبحان اللہ سبحان اللہ. او قرآن اندر اللہ پاک نے جتھے روحانی شفاواں رکھیاں اوتھے اللہ نے جسمانی شفاواں رکھیاں. او قرآن تیرے مرضاں دی شفا ہے, قرآن تیرے روح دی شفا ہے. اور تو گانے نال پیار پا کے بیٹھ گیا, تو مراسیاں دیئے جگتاں نال پیار پا کے بیٹھ گیا, تو کیبلا دے گندے مراسیاں دے ڈرامے نال دل لگا کے بیٹھ گیا. تو سمجھا وقت گزارن واسطے چلو چڑ شغلی ڈرامہ ویکھیے, مراسیاں دیئے جگتاں سنیے, ڈائیلاگ سنیے, لطیفے سنیے. او یا سن, اگر دل دیئے تسکین نہ چاہنے اللہ پاک دا قرآن پڑھے, اگر